اما عائشہ سلام اللہ تعالی علیہ فرماندیاں نے ایک میرے محبوب پیغمبر کل نبی پاک دا یار آیا آکے عرض کردہ سونے ہو جدو میں اپنے بچے اندر بیٹھا ہونا جدو میں اپنی بیوی کل بیٹھا ہونا جدو میں اپنے گھر بیٹھا ہونا جدو میں اپنے باغ بیٹھا ہونا اللہ دے نبی جی اچانک تو اڑیاں یاد آیا جاندیاں نے اللہ دے محبوب نبی جی خدا دی قسم میں نو اپنا باغ چنگا نہیں لگدا میں نو اپنے بچے چنگے نہیں لگدے میں نو اپنی بیوی چنگی نہیں لگ دی جنی دیر تک میں دوڑ کے آکے توڑیاں زیارتاں نہ کر لواں اللہ دے محبوب پیغمبر جی میں نو ایک گل تے بڑا رونا یار ہے دس ہوئے میرے یارا کیڑی گل دی وجہ تو پریشان ہے دس نہ تینوں کی پریشانی ہے نارو میرے یارا نارو تے عرض کر دس ہونے ہو دنیا تے تو آنو ویخ کے میں اپنے دکھ دور کر لینا کل قیامت دا دن ہوئے گا اوتھے میں تو آنو کی میں ویکھاں گا توڑے اچھے درجے گھونگے توڑے اچھے محل گھونگے توڑیاں اچھیاں کوٹھیاں ہونگیاں اللہ دے نبی جی میں مہارا جیا بندہ میں اتنا جیا بندہ میں تے کتے جنت دے اندر نیویں محل اندر ہواں گا اللہ دے نبی جی جنت اندر میں تو انو کی میں ویکھاں گا تے میرے توڑے محبوب پیغمبر نہ جناب والا انج کر کے اپنے یار دی گل سن کے آلے خاموش نے میں قربان جاواں آسمانہ تو اللہ نے اعلان کیتا اے میرے جبریل جی رب جلیل اللہ فرمان دے ہونگے جاؤ میرے سونے جبریل جی میں اپنے نبی نو پریشان نہیں ویک سکدا اوے میں اپنے نبی دے یارانو بھی پریشان نہیں ویک سکدا جا قرآن لے جا تے میرے نبی تے نازل کر دے اس موقع تے آیت نازل ہوئی سی جڑی ماچ بار بار کو جناب والا تلاوت کر رہے ہیں خطبے دے اندر اللہ نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ فرماندے نے سونیا اپنے یار نو پیغام دے دے نبی دے پیچھے پیچھے چلنا تیرا کم میں تینو جنت دے اندر مصطفیٰ دے نال جنت دے اندر نبی دا ساتھ عطا کر دینا میں رب العالمین دا کام میں وہ آنکھ کتنی پاکیزہ جس نے علی کے بیٹوں کا نانا دیکھا وہ آنکھ کتنی پاکیزہ جس نے علی کے بیٹوں کا نانا دیکھا نہیں ملے گا کہیں بھی ایسا نبی کا جیسا گھرانہ دیکھا ہیں زمانے جہاں میں جتنے یہ سب زمانے خدا بنائے قسم خدا کی حضور اکرم کا سب سے اچھا زمانہ دیکھا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تہاڑے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں قابل صد احترام معززات مکرمات اسلامی روحانی ماؤ بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے مل بیٹھنے نو اجدائے فریضہ ادا کرنے نو اللہ ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت تا باعث بنائے میرے بھائیو دنیا تے ہر بندہ ایک کوشش کردہ ہے کہ انہوں اچھا ساتھ مل جائے کوئی کسی امیر دولت مند مالدار بندے دا ساتھ تلاش کردہ ہے کوئی کسی سیاسی بندے دا ساتھ تلاش کردہ ہے کوئی بندہ کسی افسر دا ساتھ تلاش کردہ ہے حالانکہ سانو یہ چاہیے ہے
کہ اسی ساتھ تلاش کریے اللہ دے نیک بندیاں دا، ولیاں دا ساتھ تلاش کریے۔ تو بہرحال ہر بندے دا ایک اپنا اپنا معیار ہے، وہ کسے ساتھ نو اچھا سمجھدا ہے، کوئی کسے ساتھ نو اچھا سمجھدا ہے۔ دنیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اگر دور اور آپ دا زمانہ اسی پا لیندے تے پھر سب تو اچھا ساتھ ساڑے واسطے اوہی سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مل جاندے۔ اج دے دور اندر سانو اللہ والیاں دا ساتھ تلاش کرنا چاہیے، نیک بندیاں دا ساتھ تلاش کرنا چاہیے۔ تو میرے پیارے بھائیو، جی میں سانو دنیا تے اچھے ساتھ دی فکر ہوندی ہے، اچھے ساتھ دی تلاش ہوندی ہے، سانو اسے ہی طرح آخرت والے دن دے اچھے ساتھ دی فکر ہونی چاہیے۔ اللہ واللہ اللہ، ہن غور کرنا، توجہ کرنا، کئی بد نصیب ایسے ہونگے قیامت والے دن جنہاں نو بہت برے ساتھ نصیب ہونگے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی پاک دا فرمان ہے، سنن الدارمی شریف دے اندر حدیث پاک ہے، فرمایا نماز دے بارے، من حافظ علیہا کانت لہو نورا، جڑا نماز دی پابندی کردہ قیامت والے دن نماز دے واسطے نور بن جائے گی، و برہانا اور دلیل بن جائے گی، و نجاتن یوم القیامہ، قیامت والے دن نجات دا ذریعہ بن جائے گی، ومن لم یحافظ علیہا، جڑا بندہ نماز نل وفا نہیں کرے گا، نماز نل محبت نہیں کرے گا، نماز دی پابندی نہیں کرے گا، لم تکن لہو نورا، اے نماز دے واسطے نور نہیں بنے گی، ولا برہانہ، انہوں کوئی دلیل قیامت والے دن نہیں ملے گی، ولا نجاتا، اور نہ ہی انہوں قیامت والے دن نجات ملے گی، وکانا یوم القیامہ، اور قیامت والے دن ایک کنہ نال ہوئے گا، میرے محبوب پیغمبر نے فرمایا مع قارون، ایک قارون نال ہوئے گا، استغفر اللہ، و فرعون، اور فرعون نال ہوئے گا، و حامان، اور حامان نال ہوئے گا، و ابی بن ابی خلف، اور ابی بن خلف نال ہوئے گا۔ اللہ اللہ، یہ تو کی ثابت ہویا کہ کچھ بد نصیبانو برا ساتھ ملنا ہے قیامت والے دن، اور کچھ خوش نصیبانو اچھا ساتھ ملنا ہے قیامت والے دن۔ کئی ایسے خوش نصیب ہونگے جنہاں جناب آدم دا ساتھ ملے گا، جنہاں جناب نوح دا ساتھ ملے گا، جنہاں اچیاں شانہ والے جناب یوسف دا ساتھ ملے گا، جنہاں جناب موسیٰ دا ساتھ ملے گا۔ کئی خوش نصیب ایسے ہونگے جنہاں جناب عیسیٰ دا ساتھ ملے گا، اور میں قربان جاواں کئی خوش نصیب ایسے ہونگے جنہاں میرے تیرے سونے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ساتھ ملے گا۔ سبحان اللہ، میرے محبوب پیغمبر دا ساتھ ملے گا، اور میں قربان جاواں کئی خوش نصیب ایسے ہونگے کہ سارے نبیاں دا بھی انہاں نوں ساتھ ملے گا، تے سارے نبیاں دے سردار دا بھی انہاں نوں ساتھ ملے گا۔ ایک خوش نصیبی دی بات ہے، اپنی اپنی قسمت دی بات، لہٰذا سانو اچھے ساتھ دی تلاش کرنی چاہیے دنیا تے بھی اور قیامت والے دن بھی۔ اچھا ساتھ نبیاں دا، اچھا ساتھ نبیاں دے سردار دا، تے جے نبیاں دے سردار دا ساتھ لینا ہے نا میرے ویرا، پھر تینوں اے عمل کرنے پینے نے، اے نیکیاں کرنیاں پینیاں نے، اے خوبیاں اپنے اندر پیدا کرنیاں پینیاں نے۔ اللہ واللہ اللہ، وہ خوبیاں کیڑیاں نے؟ آئیے ذرا توجہ کیجئے، اللہ نے اپنے قرآن پاک اندر، نبی پاک نے اپنے فرمان پاک اندر سانو دنیا تے ہر گل دس دیتی ہے، کوئی گل اولے اندر نہیں رکھی چھپائی نہیں۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ دا قرآن ہے، سورہ نساء ہے، اللہ اور آیت نمبر 69 ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ
فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا، کائنات دے رہن والےو، اگر تسی چاہندے ہو کل قیامت والے دن میرے محبوب دا ساتھ مل جائے، اگر تسی چاہندے ہو کل قیامت والے دن میرے آخری نبی دا ساتھ نصیب ہو جائے، اللہ فرماندے نے پھر توانو ایک کام کرنا پوے گا۔ یا اللہ کیڑا کام میں؟ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، توانو اللہ تے او دے رسول دی اطاعت کرنی پوے گی۔ سبحان اللہ، اپنی من مرضی چھوڑنی ہوئے گی، اللہ کو اللہ اپنے بڑے دی گل چھوڑنی ہوئے گی۔ ساری کائنات تو بڑے سونے محمد دی گل نو تسلیم کرنا پوے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یا اللہ اور کیڑا ایسا عمل ہے جڑا عمل اسی کریے تے سانو محبوب پیغمبر دا ساتھ مل جائے کل قیامت والے دن۔ توجہ کرنا، غور کرنا، آئیے قرآن اندر بھی موجود ہے، حدیث اندر بھی موجود ہے۔ میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد، پیار محبت نال نبی دا نام آوے، درود اچھی پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر نے پتہ کی فرمایا، سنن ابو داؤد دے اندر ایک حدیث پاک موجود ہے۔ میرے تہاڈے محبوب پیغمبر علیہ السلام اپنے پیارے یار حضرت معاذ بن جبل جنہ دے بارے نبی پاک فرمایا کر دے سن، اے معاذ مینو اللہ دی قسم ہے میں محمد تیرے نال بڑا پیار کرنا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس معاذ نو جس ویلے میرے محبوب پیغمبر نے یمن والے بھیجنا سی، مبلغ بنا کے، گورنر بنا کے میں قربان جاواں، میرے محبوب پیغمبر نے انج کر کے جناب معاذ نو سواری دے اتے بٹھا دیتا ہے تے خود میرے نبی سواری دے نال پیدل چل دے جاندے نہیں تے نالے میرے محبوب پیغمبر اس موقع تے رو پیندے نہیں۔ میرے محبوب پیغمبر دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نہیں۔ میرے نبی فرماندے نہیں ہے میرے پیارے معاذ ہو سکتا ہے جدوں تو واپس مدینے آویں تے میں محمد دا دیدار نہ کر سکیں صلی اللہ علیہ وآلہ وسلم، ہو سکتا ہے اگلے سال تو واپس آویں تے میری تیری ملاقات نہ ہو سکے۔ اللہ اللہ اس واسطے اے معاذ میریاں چند نصیحتاں نے انہاں نو پلے بن لے، اللہ اللہ میریاں چند نصیحتاں نے انہاں نو اپنے ذہن نشین کر لے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا نماز دی پابندی، ماڑیاں نال پیار، غریباں نال پیار، یتیماں نال پیار، اے مختلف میرے نبی پیار محبت والیاں اے وصیتاں کر دے گئے تے آخر تے میرے محبوب پیغمبر نے پتہ کی فرمایا، ایک عمل دسیا، او عمل بندہ کرے تے قیامت والے دن اللہ اپنے سونے محمد دا ساتھ ہی عطا کر دے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ او عمل کیڑا ہے؟ میرے محبوب پیغمبر نے حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نو آخری جڑی وصیت کی کی فرمایا؟ آقا فرماندے نے ان اول الناس بی یوم القیامہ، ان اول الناس بی المتقون من کانوا وحیث کانوا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے سونے معاذ کل قیامت والے دن میرے قریب ہوئے گا، میرے نال ہوئے گا جدے دل اندر تقوی ہوئے گا، اللہ اللہ جڑا اللہ تو ڈرن والا ہوئے گا، جدے دل اندر اللہ دا خوف ہوئے گا، وہ بندہ کل قیامت والے دن میرے قریب ہوئے گا، میرے نال ہوئے گا۔ میرے محبوب پیغمبر نے کتنا پیارا نسخہ دس دیتا میاں، اگر تو قیامت والے دن میرے نبی دا ساتھ چاہنا ہے، پڑوس چاہنا ہے، اگر میرے نبی دا گوانڈ چاہنا ہے، میرے نبی دا قرب چاہنا ہے، تے پھر اپنے دل اندر تقوی اختیار کر لیں، اپنے دل اندر رب دی خشیت پیدا کر لیں، اپنے دل اندر للہیت پیدا کر لیں۔ اللہ کو اللہ اللہ غور کرنا، توجہ کرنا، رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا۔ فرمایا ان اولیاء سورہ انفال اور اے
ایت نمبر 34 ہے، فرمایا ان اولیاء الا المتقون ولكن اکثرهم لا يعلمون۔ غور کرنا، توجہ کرنا، اللہ نے اپنے قرآن پاک اندر اعلان فرما دیتا، کائنات دے رہن والےو جڑے متقی لوگ نے او میرے نبی نو بھی چنگے لگدے نے تے میں رب نو بھی چنگے لگدے نے، او میرے بیلی نے فرمایا او میرے یار نے۔ اللہ اللہ او تقوی کتھے رہے، او اللہ دے ڈر کتھے رہے؟ آج کل تے ہر بندہ بس مال دولت اور دنیا دی عارضی شہرت اور پیسے پیچھے پھر دے۔ اللہ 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 او تقوی والے لوگ ٹر دے جاندے نے، او تقوی والے لوگ جناب والا جدا ہوندے جاندے نے۔ اللہ کے دعا کرو اللہ ساڑھے دلان اندر بھی سچا تقوی نصیب فرمائے۔ اللہ اللہ 4 مہینے تے 20-22 دن ہو گئے نے، ساڑھے تو ایک بڑی پیاری اور بڑی عظیم ہستی جدا ہوئی ہے جنہ دا نام سی حضرت مولانا بابا جی صوفی عیش محمد رحمت اللہ تعالی علیہ۔ انہاں دا مینوں ایک واقعہ یاد آ گیا تو انہوں میں سنا دے ماں، تقوی دی گل کرن لگا ماں، اللہ دا خوف، اللہ دا ڈر، اللہ کو اللہ۔ انہاں نے نا انج کر کے 88,000 روپے دا اہتمام کیتا تے عدالتے ٹر جاندے نے کسے بندے دی صلح کرانی سے۔ اللہ اللہ، اور ہمیشہ یہ صلح اس نیت تے کراندے سن، عدالتاں وچوں باہر کڈ دے سن کہ عدالتاں دے اندر انگریز دا قانون ہے، انہاں عدالتاں وچوں نکل کے آ جو، میں شریعت محمدیہ اُتے تواڈے فیصلے کرواواں گا۔ انہاں نوں تڑپ سی اللہ دے محبوب پیغمبر دا دین غالب ہو جائے، مدینے والے دی سنت عام ہو جائے، مدینے والے دا قانون عام ہو جائے۔ اللہ اللہ اللہ، اس نیت تے عدالتے ٹر گئے کہ بندے دی ضمانت کرونی ہے، جدو باہر نکل آئے گا پھر دونوں پارٹیاں دے درمیان شریعت تے فیصلہ کرایا جائے گا۔ اللہ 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 اللہ، تے جڑی گل میں کرنا چاہنا، 88,000 روپیے دا اہتمام کیتا۔ اللہ ہو اللہ، تے جدو عدالتے پہنچے تے جڑا مدعی فریق سی نا، انہاں دے وکیل نے پوچھا ہاں جی کنے پیسے لے کے آئے ہو؟ 30,000 35,000 جننے بھی ہے گے نا اورے لے آؤ تے تواڈی صلح کرائیے، تواڈے بندے دی ضمانت کرائیے۔ انہیں غور کرنا، توجہ کرنا، جج صاحب نے پوچھا ہاں جی کنے پیسے لے کے آئے ہو؟ تے بابا جی صوفی عیش محمد رحمت اللہ تعالی علیہ انہوں نے اے نہیں آکھیا کہ وکیل نے تے ہن اجازت دے دیتی ہے 30-35,000 نلوی سر جائے گا۔ آپ فرمان لگے جج صاحب جھوٹ نہیں بولنا، اسی پورے 88,000 روپیے دا انتظام کر کے لے کے آئے ہیں۔ اللہ کو اللہ، تے جدوں عدالت وچوں باہر نکلے نا تے لوکاں نے آکھیا بابا جی 30-35,000 نال گل سرن ڈئی سی، کم مکن ڈیا سی، گل بنن ڈئی سی، انہاں دے وکیل نے خود کہہ دیتا سی۔ تے حضرت بابا جی صوفی عیش رحمت اللہ علیہ فرمان لگے اسی جج نو تے دھوکا دے سکنے ہاں، اسی وکیل نو تے دھوکا دے سکنے ہاں، پر سونے رب نو کیویں دھوکا دیواں گے؟ اے نہیں جان دے کہ ساڈے کول 88,000 ہے، پر رب نو تے پتہ ہے۔ میں قربان جاواں، حضرت بابا جی فرمان لگے بیٹا ہمیشہ سیدھی گل کرنی چاہیے، ہمیشہ صاف گل کرنی چاہیے۔ صاف گل دے اندر بڑیاں ہی برکتاں ہوندیاں نے، سچ دے اندر بڑیاں ہی برکتاں ہوندیاں نے۔ میں عرض کرنا چاہنا او تقوی اختیار کرو، اگر قیامت والے دن محبوب پیغمبر دا ساتھ چاہیے ہے۔ اللہ اللہ اللہ، غور کرنا، توجہ کرنا، میرے محبوب پیغمبر دا ایک صحابی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، ابو داؤد شریف دے اندر حدیث پاک موجود ہے۔ وہ فرماندے نہیں ایک دن اسی جناب والا انج کر کے بیٹھے ہوئے ساتھ سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر بھی تشریف فرما سن۔ انج دین دیاں گلاں ہوندیاں میرے محبوب پیغمبر نے قرب قیامت دے فتنیاں دا تذکرہ شروع کر دیتا۔ میرے محبوب پیغمبر نے فتنیاں دا تذکرہ کر دیاں میرے آقا فرماندے نے قیامت دے نزدیک ایک فتنہ اٹھے گا جدا نام ہے احلاس۔ صحابہ نے عرض کی تھی سونےو اے احلاس فتنہ کیے تے میرے تواڈے محبوب پیغمبر نے فرمایا
فرمایا احلاس فتنہ اے وے کہ لوکی ذاتی تعصب دی وجہ تو ذاتی لڑائی جھگڑیاں دی وجہ تو ایک دوسرے تو دور ہونا شروع ہو جان گے او خدا دی قسمیں اج ویکھو او ہوئی قیامت دیاں نشانیاں تے فتنے ظاہر ہر گھر دی اندر اگر لڑائی ہے تے ذاتی لڑائی ہے اپنے ذاتی فائدے دی وجہ تو لڑائی ہے اگر جناب والا برادریاں اندر لڑائی ہے اگر بازاراں اندر لڑائی ہے اگر جماعتاں اندر لڑائی ہے اور اگر مسجداں اندر بھی لڑائی ہے تے خدا دی قسمیں ذاتیات دی وجہ تو لڑائی ہے اللہ کو اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے ذاتی غصے نو لوکی کوئی ہور رنگ دے دینگے ذاتی غصے نو لوکی دین دا رنگ دے کے لڑائیاں شروع کر دینگے ایک دوسرے تو جدا گندے گندے دور ہو جانگے تے میرے توڑے محبوب پیغمبر نے یہ بھی فرمایا اللہ کوشش کیتی جائے گی کہ مسلمان نو بے سہارا کر دیتا جائے اللہ کو اللہ ایک کوششاں ہون گیاں میرے محبوب پیغمبر فرماندے نے اس دور اندر اے ہو جے لوکی سمجھن گے اسی نبی والے ہیں اللہ اے ہو جے لوکی سمجھن گے اسی سچے مسلمان اسی بڑے امانت داراں اسی بڑے نبی پاک دے چان والے ہیں تے میرے تہاڈے محبوب پیغمبر نے گل مکدی مکا دیتے میرے آقا فرماندے نے انما اولیاء المتقون کائنات دے رہنے والے گل یاد رکھ لو میرا سجن ہوئی ہوئے گا جدے دل اندر خدا دا خوف ہوئے گا میرا یار ہوئی ہوئے گا جدے دل اندر اللہ دا خوف ہوئے گا میرے آقا نے فرمایا پاویں میرے اہل بیت دا بندہ پاویں میری نسل دا میری آل دا کوئی بندہ دگا کرے گا جھوٹ بولے گا خیانت کرے گا وہ میرا نہیں بن سکدا میرا وہ ہوئی بنے گا جڑا تقوی اختیار کرے گا میں قربان جاواں رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ تقوی دیاں گلاں ایک دو اور سنو پھر اگے چلیے اللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نہ درود پڑھ دیو میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے اپنے یار نو فرمایا اللہ دیا بندیا ہر ویلے رب دا خوف تے تقوی دل دے اندر رکھیا کر کے پتا کیڑے موقع تے جناب والا زندگی دی شام ہو جائے کیڑے موقع تے کیڑی گلی اندر کیڑے بازار اندر کیڑے موقع تے اللہ سامان دی ڈور ٹوٹ جائے آئیے ذرا توجہ کیجئے اگر میں تقوی دے اتے ہی موتی عرض کردہ روانا تے پورا جمعہ اس سے موضوع تے مک جانا ہے لیکن میں تے توانو اے دسنا ہے او کیڑے عمل نے جنہ نال رب نے جنت اندر قیامت والے دن نبی دا ساتھ نصیب فرمانا ہے اللہ ایک تے اطاعت و فرما برداری دوجے نمبر تے تقوی اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنے والے ہو تیسرے نمبر تے میں عرض کرنا چاہنا کی ہے میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم الصحیحہ دے اندر ایک حدیث پاک موجود ہے راوی جناب والا حضرت ابو ہریرہ نے میرے توڑے محبوب پیغمبر نے فرمایا اقربکم منی منزلا یوم القیامہ احاسنکم اخلاقا میرے محبوب پیغمبر علیہ السلام نے بڑی پیاری گل کی تھی آپ نے فرمایا کل قیامت والے دن میری ساری امت جڑے بھی جنہ تے رب فضل کر دے گا جڑے بھی میرے نال ہونگے قسمتاں والے جڑے بھی میرے قریب ہونگے میرے آقا فرماندے نے آج میں تو انہوں دس نہ دیواں کہ انہاں ساریاں وچوں میرے قریب زیادہ کون ہوئے گا بہتا قریب میرے کون ہوئے گا میرے محبوب پیغمبر دے صحابہ نے سو
سونے ضرور دس دیو تے میرے محبوب پیغمبر نے فرمایا اِنَّ أَقْرَبَكُم مِّنِّي مَنزِلًا او کائنات دے رہن والےو سب تو زیادہ انہاں وچ میرے قریب ہوئے گا احاسنکم اخلاقا جدا ساریاں نالو اخلاق زیادہ سونا ہوئے گا جدا سب وچوں اخلاق تے بولی تے پیار اللہ اللہ بولن دا انداز مٹھا ہر کسے نو جی جی کرنا ہر کسے نال پیار محبت نال گفتگو کرنا اچھا کئی بندے جدے ہوندے نے اتوں مٹھے مٹھے تے وچوں جناب والا پوری اپنی چھری تیز کر کے رکھ دے نے نا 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 ایسا اخلاق بھی رب نو نہیں چاہیدہ رب نو اخلاق چاہیدہ بندہ زبان دا بھی صاف ہوئے تے دل دا بھی بولو اور دل دے بھی صاف بنو زبان دے بھی صاف دل دے بھی صاف بنو خدا دی قسم ہے اللہ دنیا اندر بھی استعان عطا کرے گا اللہ قیامت والے دن نبی پاک دا ساتھ نصیب فرما دے گا اخلاق ہی اچھا کرو اللہ اللہ کہر کرنا توجہ کرنا کائنات دے رہن والےو حضرت ابو امامہ باہلی رضی اللہ کو تعالی عنہ انہوں نے جناب والا میرے محبوب پیغمبر دی ایک حدیث بیان کیتی ہے سنن ابو داؤد شریف دے اندر حدیث سے پاک ہے میرے اور تواڈے محبوب پیغمبر نے بڑیاں پیاریاں گلاں کیتیاں ایتھے وی تین گلاں میرے نبی پاک نے دسیاں نے میرے آقا فرماندے نے انا زعیم میں محمد اس چیز دا زامنہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے میں محمد اس چیز دا ذمہ داراں کس چیز دا بے بیتن فی ربض الجنہ کہ جنت دے اندر اللہ سونا ایک سیڈ تے ایک کنارے تے اس بندے نو کاری عطا کرے گا کیڑے بندے نو لمن تراکا جڑا بندہ چھوڑ دیندہ ہے کی چھوڑ دیندہ ہے میرے آقا فرماندے نے المیرارا لڑائی چھوڑ دیندہ ہے جھگڑا چھوڑ دیندہ ہے بحث چھوڑ دیندہ ہے وَإِن كَانَ مُحِقًّا حالانکہ وہ بندہ سچ تے ہوندا ہے حالانکہ وہ بندہ حق تے ہوندا ہے حق تے ہونے تے باوجود بندہ لڑائی چھوڑ دیندہ ہے ایسے بندے دے واسطے میں محمد ضمانت دینا وا صلی اللہ علیہ وآلہ وسلم کہ انہوں جنت دے کنارے تے اللہ گھر عطا فرمائے گا وَبِبَيْتٍ فِي وَسْطِ الجنہ لمن ترک الکذب وَإِن كَانَ مَازِحًا میرے محبوب پیغمبر نے فرمایا کہ جنت دے درمیان دے اندر اس بندے واسطے ایک گھر دی میں محمد ضمانت دے ناما جڑا بندہ کدی جھوٹ نہیں بولدا ہائے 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 میرے نبی نے فرمایا وَإِن كَانَ مَازِحًا جڑا بندہ مزاق اندر بھی کدی جھوٹ نہیں نہ بولدا دعا کرو اللہ سانو انج دا بنا دے اور جمعے پڑھن دا تقریراں سنن دا اور تقریراں کرن دا واز سنن دا واز کرن دا کی فائدہ جے عمل ہی نہیں کرنا یا اللہ سانو ساریاں نو سچیاں اندر شامل فرما اللہ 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 میرے تو آڑے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا او کائنات دے رہن والے جڑا بندہ مزاق اندر بھی جھوٹ نہیں بولدا میں محمد ضمانت دے ناواں اللہ انہوں جنت دے درمیان اندر ایک جنت ایک گھر عطا فرمائے گا اور میرے محبوب پیغمبر نے فرمایا وابی بیتن فی اعلی الجنہ فی اعلی الجنہ فی اعلی الجنہ او کائنات دے رہن والے جنت دے اونچے درجیاں دے اندر جنت دے اچھے محلہ دے اندر میں اس بندے نو جنت دی ایک گھر دی ضمانت دینا وا اس جنت دے اندر اچھے درجات دے وچ ایک سونے جے گھر دی میں محمد ضمانت دینا وا صلی اللہ علیہ وآلہ وسلم کیڑا بندہ میرے آقا فرماندے نے لمن حسن خلقہ جڑے بندے دا اخلاق اچھا ہووے جڑے بندے دا اخلاق پیارا ہووے میں اس حدیث وچ جڑی تانوں گل سنانا چاہنا نا کہ باقی دو عملاں واری فرمایا ایک عمل واری فرمایا جنت دے کنارے تے انہوں گھر ملے گا دوسرے عمل واری فرمایا جنت دے درمیان اندر انہوں گھر ملے گا تے جیڑا اچھے اخلاق والا ہے او دے بارے فرمایا انہوں جنت دے اچھے درجے اندر گھر ملے گا
اے ہے اچھے اخلاق دی برکت میرے پیارے بھائیو اللہ کو اللہ دعا کرو اللہ سانو ساریانو اچھا اخلاق بنان دی توفیق عطا فرما دے وے اللہ کو اللہ میں عرض کرنا چاہنا اللہ پاک دے فضل و کرم نال آج وہ عمل سن دے جاؤ جیڑے عمل کرانگے تے رب ساری کائنات نالوں اچھا ساتھ عطا کر دے وے گا سونے محمد دا ساتھ مل جائے گا صلی اللہ علیہ وآلہ وسلم رب دا قرآن سچا کو میاں رب دا قرآن سچا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ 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 اخلاق دے بارے ایک اور حدیث سنا دے مت گل ختم کریے پھر اگلا عمل تانوں دساں میرے تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے پیارے یار حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ انہاں نوں اپنے سامنے بٹھا لیا تے سامنے بٹھا کے پتہ کی فرمایا فرمایا اتق اللہ حیث ما کنت پہلی گل کیتی آپ نے فرمایا میرے یار ابو ذر ہر ویلے رب کولوں ڈردا رہنا چاہیے دوجی گل کی تھی میرے آقا فرماندے نے وَأَتْبِعِ السَّيِّئَةَ الْحَسَنَةَ اگر تیرے کل کوئی غلطی ہو جاوے نا رب دی نافرمانی ہو جاوے تے او دا ازالہ کرن واسطے پھر بہتیاں نیکیاں کیتیاں کر اللہ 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 کتنی سونی گل کیتی ہے کوئی ایسا اجدا وڈیرا کوئی چودھری کوئی بڑا جڑا اپنے پوتریاں نو دوتریاں نو اے ہو جیاں اچھیاں اچھیاں گلاں دسے اپنے سجناں نو یاراں نو او نیکی دی گل کر دئی کوئی نہیں گناہ تو بچن دی گل کر دئی کوئی نہیں اللہ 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 اے ہو جیاں گلاں حالانکہ ہر گھر وچ ہونیاں چاہیدیاں نے ہر جگہ تے ہونیاں چاہیدیاں نے دکاناں اندر ہونیاں چاہیدیاں نے ہر بڑا چھوٹیاں نو اے ہو جیاں گلاں کرے تے تاں ہی بیڑا پار ہونا ہے وگرنہ خدا دی قسم انجام بڑا خطرناک ہے اللہ اللہ میرے تہاڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تیجی گل کیڑی کیتی آپ فرماندے نے وخالق الناس بخلق حسن اے میرے یارا جدے نال بھی ملیا کریں اچھے اخلاق نال ملیا کریں جدے نال بھی ملاقات کریں اچھے اخلاق نال ملاقات کریں جدے نال بھی ملاقات کریں ہنس کے ملیا کریں اللہ اللہ مسکرا کے ملیا کریں لہلہا کے ملیا کریں تے کہیں میں ساڑے ویر ایسے نے کہیں ساڑے پائی ایسے نے کہ جناب سدھے منہ نال کسے نو سلام ہی نہیں لیندے ہر ویلے چہرے تے غصہ ہر ویلے چہرے تے وٹ پے ہوئے متھے تے وٹ پے ہوئے ناک منہ چڑھا کے رکھنا اور سمجھنا کہ میری پرسنالٹی بڑی ہے میرے کپڑے بڑے قیمتی نے میں جناب میری جتی قیمتی میرے تھلے گڈی ہے میں بڑے پیسیاں والا میرے کل کوٹھی ہے تے میں افسر ہاں تے میں بڑا وڈا کاریاں تے مولویاں اس طرح دے جناب والا خیالات اور اس طرح دیاں سوچاں اس طرح دیاں جناب والا تدبیراں بندیاں دے کئیاں دے ذہن اندر ہوندیاں نے ساڑے ویران دے دعا کرو اللہ محفوظ فرمائے اللہ سانو ہدایت نصیب فرمائے ہونا کی چاہیے دے میرے محبوب پیغمبر نے فرمایا وخالق الناس بخلق حسن بخلق حسن جدوں بھی تو کسے نو ملے تے تینو ویکھ کے تیرا مسلمان بڑا خوش ہو جاوے اون دے دل نو ٹھنڈ پہنچ جاوے اللہ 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 اے ہے میرے نبی دی تعلیم میں پھر کیوں نہ تو چار باتاں آپ سرکار دی شان تے سنا دیواں آتینو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اچھی کہہ دیو اللہ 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 گل بڑی پیاری آ گئی آتینو شان سناواں آتینو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں آتینو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے سارے آئیں اماماں چوں امام ساڈا اچائے
قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے او دے قدماں وچ مر جاواں او دے قدماں وچ مر جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں آ تینو شان سناواں آ تینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں حمد دا جھنڈا ساڈے پیر کول ہونا ہے کہو سبحان اللہ حمد دا جھنڈا ساڈے پیر کول ہونا ہے جدی چھاں تھلے پیغمبراں کھلونا ہے حمد دا جھنڈا ساڈے پیر کول ہونا ہے جدی چھاں تھلے پیغمبراں کھلونا ہے کتھوں ایہو جیا رہبر لے آواں کتھوں ایہو جیا رہبر لے آواں شاناں پیر دیاں بدر منیر دیاں آ تینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں اللہ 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 غور کرنا توجہ کرنا کہنا حاضر نہ لیو گل دور نہ چلی جاوے میں ہن تانوں چوتھا عمل دس دیواں او عمل کران گے تے رب سونا کل قیامت والے دن نبی دا ساتھ عطا کر دے گا ہن چوتھا عمل سن لو اللہ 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 اے مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی نے گل بڑی پیاری ہے میرے اور تواڈے محبوب پیغمبر نے کی فرمایا انس رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا وہوا وزم اصابعہ میں قربان جاواں دا ترجمہ سنو اپنے دلانوں ٹھنڈ پہنچا لو خدا دی قسم بڑا پیارا ترجمہ میرے آقا فرماندے نے جنوں رب سونے نے دو بیٹیاں عطا کیتیاں سبحان اللہ او بیٹیاں رب دی رحمت او بیٹیاں بھی رب دا انعام ہے او بیٹیاں بھی رب دا فضل ہے میرے آقا فرماندے نے جنوں رب نے دو بیٹیاں عطا کیتیاں من آلا جاریتین انہیں انہاں اپنیاں تیاں دی پرورش کیتے اچھی تربیت کیتے حتی تبلغا اللہ اللہ تے ہوتیاں شرما والیاں عزتاں والیاں بیٹیاں جوان ہو گئیاں انہیں انہاں دا اچھا گھر بنا دیتا اچھی جگہ تے رشتہ کر دیتا اللہ اللہ او میرے ویرو او دوستو میرے پیارے بھائیو بزرگو او بیٹی دا بچی دا تی دا رشتہ کرنا ہوئے اللہ اللہ صرف مال نہ ویکھیا کرو صرف دولت نہ ویکھی کرو صرف کوٹھیاں نہ ویکھیاں کرو صرف بزنس نہ ویکھی کرو او دا اخلاق نبی نے فرمایا او دا اخلاق تے او دیاں نمازاں بھی ویکھیاں کرو او دا دین بھی ویکھیا کرو اللہ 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 میرے محبوب پیغمبر نے فرمایا کنہا دے نہ لیو اچھی جگہ تے اس بندے نے اپنیاں دو تیاں تے دو بیٹیاں دی شادی کر دیتی میرے آقا فرماندے نے جا یوم القیامہ انا وہوا وزم اصابعہ میرے محبوب پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے جناب والا اے بیٹیاں نال پیار کرن والا تے میں محمد قیامت والے دن انج قریب ہوواں گے جویں اے دو انگلاں آپس اندر قریب نے اے میرے نبی دا فرمان ہے لوگو بیٹیاں نال پیار کرن والا خوش نصیب بندہ اللہ سے بندے نو جنت دے اندر میرے محمد دا پڑوسی عطا کر دے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا ساتھ مل جائے گا اس خوش نصیب بندے نو جڑا تیاں نال محبت کردہ ہے جڑا بیٹیاں نال پیار کردہ ہے اللہ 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 غور کرنا توجہ کرنا کہنا دے رہنا لیو جناب والا تو انو میں پنجواں عمل بھی دس دیوان نال او کیڑا عمل ہے جدوں یو عمل کریں گا میاں تے تینو رب سونا جنت دے اندر میرے نبی دا ساتھ عطا کر دے گا آئیے ذرا یہ عمل بھی بڑا پیارا ہے اور بڑا سوکھا ہے بڑا جناب
جناب والا سستا ہے، بڑا پیارا ہے، کوئی بہتا خرچہ کوئی نہیں، کوئی بہتا جناب والا پیسہ نہیں لگتا اس عمل دے اتے۔ اللہ اللہ گل بڑی پیاری آ گئی، عمل بڑا پیارا آ گیا۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر علیہ السلام دی حدیث پاک مسند احمد دے اندر حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ اللہ واللہ او راوی نے میں قربان جاواں، میرے محبوب پیغمبر علیہ السلام دے یار نے آئیے ذرا گل سن لو، اللہ واللہ اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے وَمَنْ أَحْسَنَ إِلَىٰ يَتِيمَةٍ وَيَتِيمٍ وَمَنْ أَحْسَنَ إِلَىٰ يَتِيمَةٍ وَيَتِيمٍ، میرے آقا فرماندے نے جیڑا بندہ کسے یتیم بچی دے نال اچھا سلوک کردہ ہے یا کسے یتیم بچے دے نال اچھا سلوک کردہ ہے، کل قیامت ودا دن ہوئے گا، اللہ سونا ایسے خوش نصیب بندے نو میرا ساتھ عطا کر دے گا۔ اوہ آج ساڑھے وچو ہر بندے دی کوشش ہوندی ہے، کوئی معاذ اللہ یتیم بچہ ہے، کوئی یتیم بچی ہے تو کوشش ہوندی ہے، اللہ ماشاءاللہ نہیں تو کوشش ہوندی ہے او دی جائیداد تے، او دے پیسے تے، او دے پلاٹ تے، او دے بینک بیلنس تے قبضہ کر لئیے، او دا مال ہڑپ کر جائیے تے میں نے تو آپ ہی دس پھر تیرے گھر دے اندر امن کیویں آوے؟ آج رونا ہے پٹ دے تو آج جناب والا تیری سر تے باؤں دیئے، مولوی صاحب گھر وچ سکون کوئی نہیں، لڑائیاں نے جھگڑے نے، او میاں اے دے پیچھے لازمی تو کسے دا حق کھادا ہے، تو حرام کھادا ہے جدی وجہ تو آج گھر دے اندر بے برکتانے۔ اللہ واللہ اللہ کسے یتیم نال پیار کر، اللہ تیرے گھر دے اندر امن لے آئے گا، سکون لے آئے گا۔ اللہ واللہ اللہ گل بڑی پیاری آ گئی، میرے تو ہڈے محبوب پیغمبر علیہ السلام نے اللہ واللہ اللہ انج کر کے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ انہوں نے اپنے کول بلایا، الترغیب ترہیب دے اندر واقع ہے تے آپ نے اب حضرت ابو ذر نو کول بلا کے پتہ کی فرمایا، آپ نے فرمایا اتحب ان یلینا قلبک، کیا تو پسند کر دیں تیرا دل نرم ہو جائے، کیا تو پسند کر دیں تیرے دل دے اندر نرمی آ جاوے۔ اللہ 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 اور میرے محبوب پیغمبر نے فرمایا وَتُدْرِكَ حَاجَتَكَ، کیا تو پسند کرنا ہے تیری ہر حاجت پوری ہو جاوے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے بلا یا رسول اللہ، کیوں نہیں اللہ دے نبی جی، میرا دل کردہ ہے میرا دل نرم ہو جائے تے میری ہر خواہش اللہ پوری کر دے وے۔ اس موقع تے میرے محبوب پیغمبر نے فرمایا او میرے یارا تین کام تو کر لے تے رب تیرے دل نو بھی نرم کر دے گا، اللہ تیری ہر حاجت بھی پوری فرما دے گا۔ تین کام تو کر لے، اور یتیم نال پیار کریے، اللہ جنت اندر نبی دا ساتھ دیندہ ہے تے دنیا اندر اللہ دل نو سکون دیندہ ہے۔ اللہ اللہ میرے نبی نے فرمایا تین کام کر لا، کیڑے کیڑے کام؟ آپ نے فرمایا ارحم الیتیم، یتیم نال پیار کریا کر، وامسح رأسہ، او دے سر دے اتے انج کر کے دست شفقت رکھیا کر، پیار دا ہاتھ رکھیا کر، وَآتِمْهُ مِنْ طَعَامِكَ، تیسرے نمبر تے میرے نبی نے فرمایا اپنے کھانے وچوں انہوں میں کھانا کھلا چھڑیا کر۔ تین کام تو کر لے۔ اللہ اللہ میرے آقا فرماندے نے میرا اللہ سونا تیرے دل نو نرم بھی کر دے گا تے تیرے دل دی ہر خواہش بھی پوری کر دے گا۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ ہن تانوں میں چھواں عمل دس دیواں جدے نال کل قیامت والے دن نبی پاک دا ساتھ ملے گا جنت دے اندر۔ اے عمل بھی بڑا پیارا ہے، اللہ اے قسمتاں والیاں نو ملدا ہے۔ میرے تواڈے محبوب پیغمبر دا ایک یار ہے حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ، وہ فرماندے نے کہ میں اکثر سونے محبوب پیغمبر دے گھر دے اندر رہندا ساں، میں چھوٹا جہا ہوندا ساں، اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر رہندا ساں۔ جدوں نبی پاک نہیں اٹھنا تے میں محبوب پیغمبر نو وضو واسطے پانی دینا، جدوں نبی پاک نہیں اٹھنا تے میں محبوب پیغمبر نو وضو کرایا کردا ساں۔ اللہ اللہ پھر جناب والا دن گزردیاں
گزردیاں میں کچھ بڑا ہو گیا پھر محبوب پیغمبر دے میں گھر تے نہیں سرائندا لیکن نبی پاک دے گھر دے کولوں گزردا ہوندا ساں جدوں نبی پاک نو ضرورت ہونی مینوں نبی نے آوازاں مارنیاں میں دوڑ کے آ جانا نبی پاک نو پوچھنا نبی پاک دیاں جتیاں سیدھیاں کرنیاں نبی پاک دیاں جتیاں نبی پاک نو پہنانیاں اللہ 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 او خدا دی قسم نبی دے صحابہ قسمتاں والے جنہاں نو نبی دیاں جتیاں چکنیاں نصیب ہو گئیاں جنہاں نو نبی دو وضو کرانے نصیب ہو گئے جنہاں نو نبی دیاں خدمتاں نصیب ہو گئیاں حضرت ربیعہ فرماندے نے کہ کائنات دا سونا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن بڑی خوشی دے اندر آ کے میرا نبی کہندا سل اے ربیعہ آج جو کچھ میرے کل مگنا چاہنا ہے مانگ لے آج میرے کل جو سوال کرنا چاہنا ہے سوال کر لے تے حضرت ربیعہ اللہ واللہ جنہ دے دل اندر سچی محبت ہوئے انہاں دا جواب سنو ہن ذرا اللہ واللہ نبی نے آکھیا کوئی چیز مانگ لے کوئی سوال کر لے تے حضرت ربیعہ فرماندے نے میں آکھیا اسالک مرافقتک فی الجنہ سونیا مینوں اگر چاہیے تے جنت اندر تہاڈا ساتھ چاہیے میرے نبی نے فرمایا کوئی ہور کچھ بھائی ہاں جی کوئی ہور کچھ اللہ اللہ حضرت ربیعہ عرض کر دینے سونے ہور کچھ بھی نہیں چاہیدہ سبحان اللہ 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 گویا کہ حضرت ربیعہ نے دسیا ہوئے بندیا قیمتی مال نہیں ہے قیمتی میرے نبی دا ساتھ ہے قیمتی دولت نہیں ہے قیمتی نبی دا ساتھ ہے قیمتی سونا نہیں ہے قیمتی نبی دا ساتھ ہے قیمتی کوٹھیاں نہیں ہیں قیمتی نبی دا ساتھ ہے تکبر تے حسد قیمتی نہیں ہے قیمتی نبی دا ساتھ ہے اللہ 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 گل بڑی پیاری آ گئی تے میرے تواڈے محبوب پیغمبر علیہ السلام نے جدوں اپنے یار دا جذبہ ویکھیا جدوں اپنے یار دی محبت ویکھی میرے نبی دے دل اندر ٹھنڈا پہ گئیاں میرے محبوب پیغمبر نے اس موقع تے فرمایا او میرے سجنا ایک عمل تینوں میں دس دینا واں او عمل کرنا تو شروع کر دے کل قیامت والے دن جنت اندر ساتھ میرا تینوں میرا اللہ عطا کر دے گا اللہ دے رسول جی وہ عمل کیڑا ہے تے میرے محبوب پیغمبر نے فرمایا آئینی علی نفسک بکثرت السجود اور میرے یارا آج تو بعد زیادہ نفل پڑھنے شروع کر دے آج تو بعد زیادہ نفلی نمازاں شروع کر دے آج تو بعد اٹھ کے تہجد شروع کر دے رات نہیں اٹھ کے قیام اللیل شروع کر دے اللہ اللہ میرے آقا فرماندے نے جڑا راتی تہجد واسطے اٹھیا کرے گا اللہ سونا قیامت والے دن انہوں میں محمد دا ساتھی عطا فرما دے گا صلی اللہ علیہ وآلہ وسلم اور کنیاں قسمتاں والے نے اجڑے میرے ویر وچ بیٹھے ہوئے نے بزرگ بیٹھے ہوئے نے اللہ اللہ میری معززات ماواں بہنا آج جی میں مسجد دے اندر جدوں آیا نا تے ساڑھے بابا جی خادم عبدالرحمان صاحب نے دس رہا سی کہ میں تہجد دی اذان دینا تے مینوں کئی بزرگاں نے پیغام دیتا ہے اسی مسجد اندر نہیں آ سکدے تے تیری اذان دی آواز سن کے اسی اپنے گھراں اندر ہی اٹھ کے تہجد پڑھ لینے ہاں کنیاں ماما پہنا والو پیغام آئے نے بابا جی تہاڈی اذان دی آواز سن کے اسی اپنے گھراں اندر تہجد واسطے اٹھ دیاں وا اسی تہجد دی نماز پڑھ دیاں دعا کرو اللہ ساڈے ویراں دا تہجد ٹائم اٹھنا بزرگاں دا معززات ماما بہنا دا اللہ سبھی دا قیام اللیل قبول فرما لے یا اللہ ساریانوں پکی تے سچی محبت نصیب فرما دے تہجد دے نال اللہ اللہ گل بڑی پیاری آ گئی اللہ تو میں جناب والا ہن ستواں عمل نہ دس دیواں تے ٹائم ہی بالکل تھوڑا جہا رہندا پیا اے ستواں عمل بھی سن لو جڑا عمل کرو گے خدا دی قسم اللہ جنت اندر میرے نبی دا ساتھ ہی عطا کر دے گا اے عمل بھی بڑا پیارا ہے میرے تواڈے محبوب پیغمبر دی حدیث ہے فرمایا ان اول الناس بھی ترمذی شریف دی اندر حدیث
حضرت عبداللہ ابن مسعود راوی نے فرمایا اِنَّا أَوْلَى النَّاسِ بِي يَوْمَ الْقِيَامَةِ أَكْثَرُهُمْ عَلَيَّ صَلَاةً۔ میرے آقا فرماندے نے کائنات دے رہن والیو کل قیامت والے دن میرا بہتا قریبی ہوئے گا جڑا دنیا تے میرے تے بہتا درود پڑھدا سی سبحان اللہ اللہ اللہ۔ ایک دن نا صبح دا ٹائم ہے، ابو داؤد شریف دے اندر حدیث ہے، حضرت ابو طلحہ راوی نے وہ فرماندے نے صبح دا وقت ہے، اسی سونے محمد دے چہرے والے ویکھیا نا جس ویلے صلی اللہ علیہ وسلم ساڑے دل نو سکون آ گیا تے اسی کی ویکھیا نبی پاک مسکرا رہے نے، نبی پاک دے چہرے تے تبسم خوبصورتی مسکراہٹ پیار محبت اللہ اللہ اللہ۔ تے اسی عرض کیتی اللہ دے محبوب پیغمبر جی اللہ تو انو ہمیشہ ہسدا رکھے، اللہ تو انو ہمیشہ مسکراندہ رکھے، تسی ہس دے ہو تے خدا دی قسمیں ساڑے دل دے دکھڑے دور ہو جاندے نے، تو انو ہس دیاں ویکھ کے ساڑے دل دی اجڑی بستی آباد ہو جاندی ہے۔ اللہ دے محبوب پیغمبر جی کیا اسی پوچھ سکتے ہیں کہ اج تسی کیوں پہ مسکراندے ہو؟ تے حضرت ابو طلحہ فرماندے نے کہ میرے محبوب پیغمبر نے فرمایا ابو طلحہ اے میرے یارو اے میرے سجنو اصل اندر گل لے وے ہونے رب نے میرے کل فرشتہ بھیجے ہے تے رب نے آکھیا سونیا کیا تو اس بات اتے راضی نہیں ہے، کیا تو اس بات اتے خوش نہیں ہے کہ تیری امت دے وچوں جڑا بندہ وے تیرے اتے ایک واری درود پڑے گا میں رب اتے 10 واری رحمتاں کرانگا، جڑا بندہ تیرے اتے ایک واری سلام پیجے گا میں رب اتے 10 واری سلامتیاں کرانگا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے رب نے میں نوے تحفہ دیتا ہے، یہ تحفہ ویکھ کے میں محمد بڑا خوش ہو گیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب دا قرآن سچا قمیاں رب دا قرآن سچا۔ سورہ احزاب فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ تے آخری عمل دساں پھر اپنے جناب والا حالانکہ اور بھی بڑے عمل نے اللہ اللہ وقت دی کمی دی بجا تو او جناب والا اونا دا بیان کرنا میرے واسطے مشکل ہو گیا ہے، اور میں آخری عمل دساں اللہ اللہ او عمل کیڑا خدا دی قسم ہے، اور غور کرنا توجہ کرنا آج دی میری گفتگو دے اندر اے 8واں عمل ہے اللہ اللہ۔ اس عمل نو محبت رسول کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر کو ایک بندہ آ گیا آکے عرض کردہ سونیو متساء قیامت کدوں قائم ہونی ہے؟ نبی پاک نے فرمایا ما اعددت لہا تو قیامت واسطے تیاری کی کیتی ہے؟ عرض کردہ سونیو کوئی زیادہ نفلی نمازاں تے کوئی نہیں میرے نامہ اعمال دے اندر، کوئی زیادہ ہاں پڑھدا ضرور ہاں تہجد بھی پڑھدا پر اتنے زیادہ نفلی نمازاں نفلی روزے کوئی نہیں۔ ہاں محبوب سونیو ایک گل ضرور ہے میرے دل دے اندر تو اڈی محبت بڑی ہے، پیار بڑا ہے، چاہت بڑی، عقیدت بڑی ہے۔ تے میرے محبوب پیغمبر نے فرمایا انتا ما من احببتا، او میرے یارا اگر تو میرے نالے پیار کرنا ہے تے کل اللہ تینوں میرا ساتھ بھی عطا کر دے گا۔ اما عائشہ سلام اللہ تعالی علیہا فرماندیاں نے ایک میرے محبوب پیغمبر کل نبی پاک دا یار آیا آکے عرض کردہ سونیو جدو میں اپنے بچے اندر بیٹھا ہونا، جدو میں اپنی بیوی کل بیٹھا ہونا، جدو میں اپنے گھر بیٹھا ہونا، جدو میں اپنے باغ بیٹھا ہونا، اللہ دے نبی جی اچانک تو اڑیاں یاد آیا جاندیاں نے اللہ دے محبوب نبی جی خدا دی قسم ہے مینوں اپنا باغ چنگا نہیں لگدا، مینوں اپنے بچے چنگے نہیں لگدے، مینوں اپنی بیوی چنگی نہیں لگدی جنی دیر تک میں دوڑ کے آ کے تہاڈیاں زیارتاں نہ کر لواں۔ اللہ دے محبوب پیغمبر جی مینوں ایک گل تے بڑا رونا آ رہا ہے، دس میرے یارا کیڑی گل دی وجہ تو پریشان ہے؟ دس نہ تینوں کی پریشانی ہے؟ نہ رو میرے یارا نہ رو۔ تے عرض کردہ سونیو دنیا تے تانوں ویکھ کے میں اپنے دکھ دور کر لینا، کل قیامت دا دن ہوئے گا اوتھے میں تانوں کیویں ویکھاں گا؟ تہاڈے اونچے درجے ہون گے، تہاڈے اونچے محل ہون گے، تہاڈیاں اونچیاں کوٹھیاں ہون گیاں۔ اللہ دے نبی جی میں مہاڑا جیا بندہ، میں اتنا جیا بندہ، میں تے کتے جنت دے اندر نیویں محل اندر ہوواں گا،
اللہ دے نبی جی جنت اندر میں تانوں کیویں ویکھاں گا تے میرے تواڈے محبوب پیغمبر نے جناب والا انج کر کے اپنے یار دی گل سن کے ہلے خاموش نے میں قربان جاواں آسماناں تو اللہ نے اعلان کیتا اے میرے جبریل جی رب جلیل اللہ فرماندے ہون گے جاؤ میرے سونے جبریل جویں میں اپنے نبی نو پریشان نہیں ویکھ سکدا اوویں میں اپنے نبی دے یاراں نو بھی پریشان نہیں ویکھ سکدا جا قرآن لے جا تے میرے نبی تے نازل کر دے اس موقع تے آیت نازل ہوئی سی جڑی میں بار بار کو جناب والا تلاوت کر رہے ہیں خطبے دے اندر اللہ نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ فرماندے نے سونیا اپنے یار نو پیغام دے دے نبی دے پیچھے پیچھے چلنا تیرا کم میں تینو جنت دے اندر مصطفیٰ دے نال جنت دے اندر نبی دا ساتھ ہی عطا کر دینا میں رب العالمین دا کام میں اللہ اللہ تے میں نے لگتا ہے ہر صحابی نے کیا کیا ہوئے گا سب کچھ خدا سے مانگ لیا تجھے مانگ کر اٹھتے نہیں گے ہاتھ میرے اس دعا کے بعد اور کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ کہ نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے بڑے آرام کے ساتھ یا اللہ نبی دا ساتھ عطا فرما دیویں یا اللہ پیغمبر دا گوانڈ عطا کر دیویں جنت دے اندر یا اللہ سانو سارے انو نیک بنا دے ایک دوسرے نال پیار اور جڑے عاملان نال جنت اندر نبی دا ساتھ ملنا ہے یا اللہ وہ عمل کرن دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ